اللہ تعالیٰ امید ہے کہ وزیر ریلوے دی طرف ہمدردانہ غور کرن گے کہ اس تاریخی علاقہ جیہڑا جھمرے دا جیہڑا ہے، اس دی ورثے نوں محفوظ وی کیتا جا سکے، نالے تہاڈے مسائل وی حل ہونے چاہیدے نیں۔ بے شک۔ اگے پہلے بہت زیادہ یعنی کہ سانوں سہولت سی، ٹرین یعنی کہ دن دے ٹائم دی سیگی، صبح چلدی سی تے لاہور جاندی سیگی، تقریباً 8، 8:30 لاہور پہنچ جاندی سی۔ اک رات نوں ٹرین سی جیہڑی میانوالی اوتھوں آندی سیگی، میانوالی جان واسطے فیصل آباد جاندی، فیصل آباد فیر واپس آندی سی، میانوالی جاندی سی۔ اوہدی بڑی سہولت سی، اوہ وی ایہناں نے سہولت ختم چھڈ، بہت ساریاں جیہڑیاں کہ ساریاں سہولتاں ختم کر چھڈیاں۔ اک ایہہ ٹرین ایہناں نے چلائی آ جیہڑی بدر ایکسپریس، ایہناں نے سانوں صرف اینا کہیا 3 مہینے واسطے سٹاپ دتا گیا، لیکن میرا خیال ایہنوں 3 مہینے نئیں، ایہنوں مستقل سٹاپ کیتا جائے، ایہدی سواری وی زیادہ ہوئے گی، ایہدی آمدنی وی زیادہ ہوئے گی، کیونکہ اکثر خسارے چ ایہہ لوک نئیں پہنچاندے، اسیں عوام نئیں پہنچاندے، لیکن جیہڑی وچ عوام آ، جیہڑی کہہ لو کہ جیہڑے گورنمنٹ دے بندے نیں، ایہہ ایہنوں خسارہ پہنچاندی ہے، لیکن عوام واسطے کوئی نہ، عوام ٹکٹاں لے کے جاندی ہے۔ اسیں ریگولر، اسیں الحمدللہ تقریباً 35 سال توں جا رہے ہاں۔ پہلے اسیں پاس بنائی دا سی، فیر پاس ختم ہو گئے، فیر اسیں ٹکٹاں وغیرہ لے کے جائی دے۔ کیونکہ ایہہ یعنی تہاڈا کہن دا مقصد ہے کہ جیہڑی کرپشن ہے اوہ سرکاری افسر کردے نیں۔ ہاں جی، عوام نئیں کردی۔ جیہڑے لوک نیں اوہ کرایہ دے کے سفر کر رہے نیں۔ بالکل جائز گل ہے، پر گل ایہہ وے کہ جیکر کوئی سفر کرائے توں بغیر وی کر رہیا، اوہنوں کس نے روکنا ہے؟ اوہنوں وی افسراں ہی روکنا ہے۔ بالکل۔ تہاڈے جیہڑا سرکاری جیہڑے افسر نیں، اوہناں دی ڈیوٹی ہے کوئی اس چیز نوں روکن۔ لیکن اگر روکدے نا، لیکن اوہدی ٹکٹ بنائی جائے۔ جی۔ اوہ کوئی پیسے لے کے جیب چ نئیں پانے چاہیدے، تاکہ حکومت نوں فائدہ ہووے اوہدا۔ جی، درست ہے جی۔ حکومت نوں فائدہ ہووے۔ ایتھوں ملت گڈی سرگودھے نوں جاندی ہے، جی۔ کراچیوں آندی ہے، فیصل آباد وی جدوں جاندی ہے، 100 روپیہ کرایہ اوہدا اوہناں نے رکھیا ہویا ہے۔ اچھا جی۔ اگر مسافر جانا وی چاہے جھمرے نوں فیصل آباد، گڈی ٹرین کھڑی ہوئی ہووے تے نئیں بہندا، اس کر کے اوہدا کرایہ 100 روپیہ رکھیا اوہناں نے۔ ایہدا کرایہ گھٹ توں گھٹ 30، 40 روپے، 50 روپے تک وی کر دین تاں وی وارے چ، لیکن 100 روپیہ تے بہت زیادہ زیادتی ہے۔ ایہہ تے گل اس طرح کلومیٹر دا رستہ کہ ایہہ رستہ بہت تھوڑا ہے۔ ہاں جی۔ اور دوسری گل ہے کہ ٹرین دا کرایہ ہمیشہ گھٹ ہوندا ہے۔ ہاں جی۔ تے ایتھے اپنا بہت زیادہ سگوں ودھ کے چوکھا کرایہ ہے کہ 100 روپے دا تاں کوئی تک ہی نہ، حد 30 روپے۔ ہاں جی۔ 30 روپے جائز گل ہے، اس توں اتے کرایہ نئیں ہونا چاہیدا، سہولت دینی چاہیدی ہے، بلکہ بعض رستے تے ایسے نیں کہ لوک جیہڑے ٹرین کھڑی ہوئی ہوندی لیکن بہندے نئیں، کیونکہ کرایہ 100 روپیہ۔ 100 روپیہ کرایہ، یعنی اوہ تاں تسیں کہہ رہے ہو کہ اوہنوں گھٹ ہونا چاہیدا۔ بالکل جی، اسیں ایہہ ساڈے 20 روپے کرایہ لگدا۔ درست ہے جی۔ ٹھیک ہو گیا جی۔ بالکل جی، تہاڈیاں جائز منگاں اسیں اگے حکومت وقت تک اپنے چینل دے توسط دے نال پہنچاواں گے۔ تے جھمرے توں فیصل آباد جان والے نوں سیٹ دی وی کوئی ضرورت نئیں ہوندی، 10 منٹ دا رستہ ہوندا تے بندہ کھڑا وی جا سکدا۔ جی، جی۔ تے اگر اوہ کرایہ معقول ہووے تے لوک تے زیادہ لوکی کھلو کے وی جان گے اور زیادہ لوکاں دے سفر کرن دے نال حکومت نوں ریونیو زیادہ اکٹھا ہوئے گا، لوکاں نوں کرائے دی مد، اپنا ریلوے نوں کرائے دی مد وچ زیادہ سگوں پیسے اکٹھے ہون گے۔ جدوں کہ ٹرین سٹاپ کر رہی ہے تو اگر 10، 20، 40، 50 سواریاں چڑھ جان تے اوہنوں نقصان کوئی نقصان نئیں، فائدہ ہے، فائدہ ہے۔ لوک 100 روپے دی وجہ توں نئیں چڑھ رہے۔ نالے معاشی اصول ہے کہ چیز جدوں سستی ہوندی ہے تے زیادہ وکدی ہے۔ بالکل۔ جدوں اوہ زیادہ وکدی ہے، اوہدا فائدہ وی زیادہ لوکاں نوں ملدا ہے، ادارے نوں ملدا ہے، تے اس لئی جائز گل ہے کرایہ۔ جی، ساڈی کسے نال کوئی یعنی کہ عداوت نئیں ہے، لیکن اسیں اوہ چیزاں دس رہے ہاں جیہڑی ساڈے واسطے ضرورت ہے۔ نئیں، دیکھو، لوکاں نوں اپنے مطالبیاں واسطے بولنا اک عداوت نئیں ہوندی۔ ہاں جی۔ ایہہ حق دی گل کرنی چاہیدی۔ نالے تسیں کیہڑا کوئی کسے کوئی نال ذاتی کوئی گل کر رہے ہو، ذاتی عداوت تے نئیں۔ بالکل۔ اگر اسیں وی ایتھے کھلوتے ہاں اپنے چینل دے حوالے نال، تے اسیں وی کوشش ایہی کر رہے ہاں کہ لوکاں دے مسائل نوں اجاگر کیتا جائے، لوکاں دے مسائل حکومت تک پہنچائے جان۔ حکومت نوں وی سہولت ہوئے گی، اوہناں نوں پتہ تے لگے گا نا کیہڑے علاقے چ کیہڑا مسئلہ ہے جیہڑا کہ حل طلب ہے، اوہنوں حل کرن دی پہلوں لوڑ ہے۔ تساں ریلوے دے مسائل دی گل کیتی، تساں سڑکاں دے مسائل دی ذکر کیتا، فیر اسیں زراعت دے حوالے دے نال وی گل کر رہے ساں کہ جس طرح کالونیاں کٹ کر کے تے زرعی زمین تباہ ہو رہی ہے، تے ایہہ لوکاں دی ایہہ منگ ہے کہ زراعت نوں تباہ نہ کیتا جائے، کدھرے پاکستان دے اندر غلے دا وی ہور اگوں مسئلہ نہ اٹھ کھڑا ہوئے۔ تے مسئلے گھٹنے چاہیدے نیں، نہ کہ ودھنے چاہیدے نیں۔ اور ایہہ کوئی وی حکومت ہووے، کسے اک حکومت دی نئیں گل، ایہہ آؤن والی حکومت وی، ہن والی وی، پچھلی وی، جتنیاں وی حکومتاں نیں، ساریاں دی ذمہ داری ہے لوکاں دے مسائل نوں سمجھ کے حل کیتا جائے۔ اور جدوں کوئی مسئلہ عوام دا پہنچدا ہے حکومت تک، تے اوہدے تے توجہ دینا، ایہہ کوئی وڈی گل نئیں، اوہناں دی ڈیوٹی چ شامل ہے۔ بالکل۔ سرکاری افسر ہون، جس طرح تساں ریلوے دے حوالے نال گل کیتی ہے، یا سرکار جیہڑی وی ہووے، جیہڑی وی پارٹی ہووے، اوہناں دی ایہہ ڈیوٹی ہے۔ اس لئی جائز گل ہے جی۔ بہت شکریہ جی۔ تے تہاڈے نال گل بات ہوئی۔ ہاں جی۔ اور خصوصاً تہاں کہیا ڈرائی پورٹ توں لے کے سلطان پور تک دا جیہڑا، سلطان نگر۔ ایہہ سلطان نگر دا جیہڑا ایریا، ایتھے زیادہ وارداتاں نیں۔ ہاں جی، اس ایریا۔ اور اس لئی علاقے سائیاں والی جیہڑی سڑک ہے نا، ایہدا وی بہت ضروری چاہیدا اے۔ اور 4 سال توں تسی کہہ رہے او ٹٹی۔ 4-5 سال توں لاوارث پئی اے۔ مین چیز اے۔ ایہہ جیہڑی نال گند پیا اے۔ توڑے ریلوے دی جگہ توڑو توڑ، ادھر وی اے۔ صفائی ہوئے گی تے عوام ایتھے رجوع ہوئے گی زیادہ۔ بالکل، بالکل۔ ایہدی صفائی دا اہتمام کیتا جائے۔ ایتھے پارک بن جان تے بہت اچھا۔ ویکھو جی، نالے اداریاں نوں بہتر ہونا چاہیدا۔ تے ویکھو نا، ہن نال جیہڑی آ لوہا لگیا اے، ٹٹا بھجا، ایہہ بھیڑا لگدا اے، اس نوں سگوں بہتر کرنا چاہیدا اے۔ ایتھے مثلاً اوہ اوتھے کر کے ہن روڑھی اے، ٹھیک اے نا سر جی؟ ایتھے نال ہی گراؤنڈ آ، تہانوں پتہ بچے کھیلدے آ ایتھے آ کے، اوہ بیماری فیر اس وجہ توں ہی جاندی بچیاں نوں۔ نہیں، نالے ریلوے اک ایسی جگہ اے، ایہدے بارے چ کہیا جاندا اے کہ ایتھے زندگی احساس ہوندا اے کہ کوئی آ رہیا اے، کوئی جا رہیا اے، اور مختلف علاقیاں دے لوک آ کے ملدے جلدے نیں، اک کلچر مکس ہوندے نیں۔ تے جیکر ایہی جگہ گندی پندی ہونی اے تے فیر اوہدا فائدہ کی ہویا؟ گندی مندی جگہ چنگی نہیں ہوندی۔ سر جی، تسی جی، ایس ویلے اسی چک جھمرہ دی اک تاریخی عمارت کول کھلوتے آں، جیہدے اتے لکھیا اے مہر دین اللہ دتہ تھوک سائیکل مرچنٹ، ریلوے روڈ، چک جھمرہ، 1938 عیسوی۔ 1938 دی اک عمارت اے، ایہہ اک تاریخی جگہ اے اور اس حوالے نال توجہ دین دی لوڑ اے۔ عمارت وچ کافی شگاف آ چکے نیں، اگر ایہناں نوں ٹھیک کر کے، اور ایہہ جیہڑی لکھائی اے وی پرانی لکھی ہوئی اے، 1938 دا اتے لکھیا ہویا اے، تے ایہہ ضرورت اس گل دی اے کہ اس نوں محفوظ کیتا جائے، عمارت نوں تھوڑا جیہا رینوویٹ کر کے، ایہنوں درست کر کے ایہنوں محفوظ کیتا جائے، تاکہ چک جھمرے دی اک جیہڑی تاریخی جگہ اے، اس نوں باقاعدہ طور تے ایز اے کلچرل چیز قرار دے کے لوکاں تک ایہدا میسج we پہنچے اور ایہہ محفوظ ہو جائے۔ حکومت وقت اس دے ول توجہ دے، بلدیہ دی ذمہ داری اے، بلدیہ چک جھمرہ دی، کہ اس دی تعمیر دی طرف توجہ دے، اس نوں رینوویٹ کرے تاکہ ایہہ تاریخی عمارت ہمیش لئی محفوظ ہو سکے۔ اس ول توجہ دے رہیا اے اور اسی ایہہ چاہنے آں کہ اس عمارت نوں محفوظ کیتا جائے۔ اک پرانی عمارت اے، اسی اپنے چینل دے تھرو اسی آواز پہنچانے آں چک جھمرہ دی کہ چک جھمرہ دی ایس تاریخی عمارت نوں محفوظ کیتا جائے، جیہڑا کہ 1938 دی اے۔ شروع کرو جی، کرو۔ ایس ویلے اسی چک جھمرہ دی اک ہور تاریخی عمارت دے تھلے کھڑے آں اور اوپر لکھیا اے ایل بشن داس کپور، ایل بشن داس کپور، تے تھلے سن وی مینشن اے۔ غالباً ایہہ 1946 جیہڑا نا مینشن کیتا ہویا اے کہ، اور ایہہ پرانی عمارت اے، اجے تک ایہدا نشان اتے لکھیا ہویا موجود اے، ایل بشن داس کپور۔ اس نوں وی رینوویٹ کرن دی ضرورت اے، ایہنوں ٹھیک کیتا جائے، ایہدی ساری ارد گرد جیہڑا اس عمارت نوں ٹھیک کر کے محفوظ کیتا جائے، اور جیہڑی لکھائی اے، ایہہ آہستہ آہستہ مٹ رہی اے، اس لکھائی نوں دوبارہ درست کیتا جاوے، مرمتاں لائیاں جان۔ کوک پاکستان کوک اپنے پنجاب دے اس ورثے نوں محفوظ کرن لئی جدوجہد کر رہیا اے۔ اسی ایہہ چاہواں گے کہ اس بلڈنگ نوں محفوظ کیتا جائے۔ ایل بشن داس کپور، 1946، 1946۔ بہت ودھیا جی، اس عمارت دا ایتھے ہونا اس گل دی طرف اشارہ اے کہ ایہہ وی تاں چک جھمرہ دی اک ہور تاریخی عمارت دا اسی اج دورہ کر لیا اے۔ ساڈے سامنے لاہوری مرغ چنے، لاہوری سویٹس، بیکرز تے لاہوری مرغ چنے نیں، کیونکہ بیلیاں نوں جیہڑی کوک